السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک، تسی دسو؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ تہانوں پنجابی آندی اے؟ ہاں، تھوڑی بہت۔ آندی اے؟ چلو، اچھی بات اے۔ کی ناں اے تہاڈا؟ ربیعہ۔ کی کردے او ربیعہ؟ میں کچھ بھی نہیں کرتی۔ ویہلے رہندے او؟ ہاں، ویہلے۔ ایہہ تے بہت اچھا کم نئیں؟ ہاں، ویسے زیادہ اچھا ہے یہ تو۔ تے کی کردے او؟ ویہلے رہ کے وی کچھ نہ کچھ تے کردے ہووگے گھر۔ میں PRO services کرتی ہوں دبئی میں۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ تے دبئیوں آئے او ایتھے عید منان؟ اچھا، تے ایتھے کی کرن آئے او اج لبرٹی؟ کچھ بھی نہیں، ایویں دوستوں کے ساتھ آئی تھی، شاپنگ تو کرنی نہیں تھی، پیسے تو تھے نہیں، میں نے کہا ایویں۔ کیوں، پیسے کیوں نئیں سی؟ کسی نے سینڈ ہی نہیں کیے کچھ۔ اچھا، تے تسی مطلب پیسیاں the wait کر رہے او، عید تے آن والی اے۔ ہاں، تو 2 دن رہ گئے، جب پیسے کوئی سینڈ کرے گا، پھر شاپنگ۔ تے جے تہانوں عید دے بعد پیسے سینڈ ہوئے، فیر عید دے بعد عید مناؤ گے؟ اگلی عید۔ پریٹینڈ یہ کروں گی کہ میں نے شاپنگ تمہاری وجہ سے نہیں کی، تم بھیجو گے تو پھر کروں گی۔ اچھا، کیہنے بھیجنے نیں پیسے؟ ایہہ وی دس دیو۔ کوئی نہ کوئی اللہ دا بندہ تے بھیج دے گا۔ اچھا، اوہ تہاڈے کی لگدے نیں؟ کچھ بھی نہیں۔ اچھا، اچھا، چلو۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی جنی ودھدی اے، اونی گھٹدی اے؟ جتنی بڑھتی ہے اتنی کم ہو جاتی ہے۔ پتہ نہیں، مجھے بالکل آئیڈیا نہیں۔ تسی مناندے نئیں ہر سال؟ عید؟ عید نہیں۔ وہ برتھ ڈے؟ عمر۔ عمر۔ عمر، بیسیکلی۔ ہاں، عمر۔ میرے ذہن میں آ رہا تھا۔ اچھا، تہانوں کوئی شعر آندا اے؟ شعر کچھ بھی نہیں آتا۔ فی الحال اس ٹائم تو کنڈیشن شعر والی بھی نہیں ہے۔ کیہڑی اے؟ بس چپ ہی۔ گدڑ والی اے؟ گدڑ والی اے؟ نہیں، ویسے کوئی گدڑ گدڑ سنا دیو۔ کوئی بھی۔ میں نے چاہا اسے، اس نے چاہا کسی اور کو، خدا کرے تو جسے چاہے وہ بھی چاہے کسی اور کو۔ بہت بہت شکریہ۔